السلام علیکم دوستو, امید کر رہے ہیں کہ تم سارے حضرات ٹھیک ہو. سو اللہ پاک تو خوش رکھے, اساں بھی الحمدللہ ٹھیک ہیں. تساں دے پیو یوٹیوب چینل سریکی ولاگز آفیشل. اج اساں اپنی پوری ٹیم سمیت کوئی ڈرامے دی سوچ دے وچ بارش دے وچ ذلیل و خوار ٹھیک ہیں. ویڈیو دی شوٹنگ کیتے وینے پئے, تو اکو امید کر رہے ہیں ویڈیو بہت اچھی لگ سی. اگر تو ویڈیو ساری اچھی لگے چینل کو لائک کرائے, سبسکرائب کرائے, کوئی سارے نال اتھایا کرو, کوئی گھنٹی شنٹی وجہ کرو. امید کریں تو ویڈیو بہت اچھی لگ سی. مہربانی.